یہ سبھی حشر میں سرکار کہاں ہے؟ پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہے؟ سرکار پکاریں گے گنہگار کہاں ہے؟ سرکار پکاریں گے گنہگار کہاں ہے؟ اور جنت کی ٹکٹ لے کر ڈھونڈیں گے فرشتے آقا کے نواسوں کے حکمران کہاں ہے؟ آقا کے نواسوں کے حکمران کہاں ہے؟ پیاریاں زمان تو مدینے دیا گلیاں جتھے لائیں میرے آقا پیرا دیا تلیاں سبحان اللہ پیاریاں زمان تو مدینے دیا گلیاں جتھے لائیں میرے آقا پیرا دیا تلیاں پڑھ کے درود جھیڑی ملک میں دعائے انجل گلیڑے ہو کے سن لے خدا پڑھ کے درود جھیڑی ملک میں دعائے انجل گلیڑے ہو کے سن لے خدا سن لے خدا پڑھیا درود تے توجہ پڑھیا درود تے مصیبتاں نے ڈریا جتھے لائیں میرے آقا پیرا دیا تلیاں رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب اس شہر دیاں قسماں وی کھاندا اے رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب اس شہر دیاں قسماں وی کھاندا اے قسماں وی کھاندا اے ساڈے لئی او مٹی وی ساڈے لئی او مٹی وی سونے دیاں ڈلیاں جتھے لائیں میری آقا پیرا دیا تلیاں اور آخری شعر اونچی کہہ دو سبحان اللہ ہن کیڑا رہ گیا جواب دے سوالے اج دیکھو وچ روزے کیڑا کیڑا نالے باقی کیڑا رہ گیا جواب دے سوالے سونے روزے وچ دیکھو کیڑا کیڑا نالے باقی کیڑا رہ گیا جواب دے سوالے سونے روزے وچ دیکھو کیڑا کیڑا نالے کیڑا کیڑا نالے ابو بکر عمر ویکھو توجہ ابو بکر عمر ویکھو